الرحیم الحمد للہ الذی من علینا وہدانا الی دین الاسلام والصلاة والسلام علی سید الانام وعلی آلہ واصحابہ الکرام اللہم ارنا الحق حقا وارزقنا اتباعہ اللہم ارنا الباطل باطلا وارزقنا اجتنابہ۔ درود شریف سارے حضرات۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحابہ سیدنا مولانا مبارک وسلم۔ حاضرین و سامعین، اج دی محفل خاص طور تے اجتماعی دعا اور اصال ثواب دی محفل ہے، جے کو ساڈے وسیب تے عرف دے وچ کلخانی دی محفل آکھا ویندا ہے۔ قابل احترام جناب ملک غلام شبیر احمد صاحب ہمڑ جنہ دے چاچا جی، جناب ملک محمد رمضان صاحب جنہ دے والد گرامی، مرحوم حاجی احمد بخش ہمڑ صاحب دے مغفرت و بخشش واسطے اج سارا انتظام اہتمام ہے۔ اللہ تعالیٰ حاجی صاحب دی کامل مغفرت فرماوے اور عالم برزخ دیاں انیاں ساریاں منزلاں آسان فرماوے۔ میں قلبی طور تے شکر گزار ہاں اپنے نہایت میزبان مخلص دوست جناب مولانا قاری محمد عبدالرحمان صاحب دا، جنہ دے توسط نال میں کو چار گلاں تساں بزرگاں نال کرن دا موقع ملدا پیا ہے۔ اللہ انہاں دے علم دے وچ، عمر دے وچ، صحت دے وچ مزید برکتاں عطا فرماوے۔ سارا انہاں نال بچپن تو تعلق ہے تے غفلت رابطے چ میرے کول ہو ویندی ہے، انہاں کداں ہی نہیں کیتی۔ انہاں دی شفقت ہے، انہاں دی مہربانی ہے۔ تساں ماشاءاللہ ایک دیہاتی حوالے نال، جان سنان دے حوالے نال جیویں سادے نظر آندے پئے ہو، میں ایویں چار گلاں سادیاں تورے نال کرنی ہے۔ اور میرا چونکہ پڑھن تے پڑھاون نال تعلق ہے، سبحان اللہ، میرا انداز بھی ایویں سادہ ہے جیویں میں شروع وچ تورے نال بلیندا بیٹھا۔ سبحان اللہ۔ گلاں او ہن جنہ دی دور حاضر وچ سناون دی بھی ضرورت ہے تے سنن دی بھی ضرورت ہے، سمجھاون دی بھی لوڑ ہے تے سمجھن دی بھی لوڑ ہے۔ سبحان اللہ۔ گزارش ہے کہ ساڈا رب، ساڈا پروردگار جے اس کائنات کو بنایا ہے، ساکو پیدا کیتا ہے، وہ صرف اسا انساناں کو پیدا نہیں کیتا بلکہ ساری تعلیم و تربیت، ساری ہدایت، سارے شعور واسطے اس نے سارے انتظامات فرمائے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وہ ہر جاندان کو شعور دیتا ہے، جیندے وچ جان ہے، زندگی گزارن دا او کو رنگ ڈھنگ سلیقہ اللہ تعالیٰ او کو بخشا ہے۔ لیکن جتنا شعور، جتنی نوازشات، جتنی مہربانیاں، جتنا فضل، جتنا کرم اس نے اساں انساناں دے اتے کیتا ہے، اتنی نوازشات ہوندیاں کہ بھئی مخلوق دے حصے چ نہیں آئیاں۔ اللہ رب العزت نے ساکو اس دنیا چ بھیجا ہے
جناب حضرت آدم علیہ السلام کو ایویں سمجھو پہلے جنت دکھائی ہے ود جنت دکھاون تو بعد اس دنیا چ بھیجے. سبحان اللہ. تاکہ اولاد آدم کو پتہ چلے کہ جنت کی ہو جائیے اور اس جنت چ کی ہو جیا بندہ آ سکتا ہے. سبحان اللہ. سبحان اللہ. خالق کائنات نے جتنے بھی نبیاں پیغمبراں رسولاں کو بھیجا علیہم السلام اور جو بھی انہوں کو ہدایت دیتی وقت انہوں دے ذریعے اپنے بندیاں تک کو ہدایت پہنچائی. اگر اساں اس ازلی تے ابدی ہدایت دا نچوڑ خلاصہ تے حاصل سمجھنا چاہنے ہیں تو اڈو جملے ہیں. نمبر 1 تحلیہ بالفضائل اور نمبر 2 تخلیہ عن الرذائل. تحلیہ بالفضائل و تخلیہ عن الرذائل اندہ کیا مطلب ہے کہ ہر وہ چیز جڑی خوبصورت ہے، ہر اچھائی، ہر چنگیائی، ہر بھلائی، ہر چنگی خصلت اے انسان تیں اکو اپنا لمن ہے، تیں اکو اپنے کردار دا حصہ بنا لمن ہے. وَتَخْلِيَةٌ عَنِ الرَّذَائِلِ اور جو گھٹیا چیزیں، جو غلط چیزیں، جو نامناسب چیزیں تے اندے کولو بچ کے رونا ہے. اے اس ہدایت دا خلاصہ ہے جیڑی ہدایت رب نے اپنے نبیوں دے ذریعے اپنے بندیاں تک پہنچائی. جناب حضرت لقمان رحمت اللہ تعالی علیہ قرآن مجید دی 31 نمبر سورت جنہاں دے نا دے اتے ہے 21 پارے چ. سبحان اللہ. بعض علماء محققین دے نزدیک او نبیان لیکن جمہور اور اکثر علماء دے نزدیک نبی نن اللہ دے بہت وڈے ولی ہن. سبحان اللہ. دانشور ہن عام طور تے اساں سمجھینے جو انہاں کو جڑا حکیم آکھا ویندے او ڈاکٹر تے طبیب دے معنی چ آکھا ویندے جی میں حکیم سارے پاسے حکمت والے ہوندے. وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِكْمَةَ أَنِ اشْكُرْ لِلَّهِ لیکن انہاں کو حکیم طبیب یا ڈاکٹر دے معنی چ نہیں آکھا ویندا، انہاں کو حکیم دانا سمجھدار دے معنی چ آکھا ویندا. سبحان اللہ. انہاں کو جس ٹائم پوچھا گیا کہ جناب تساں بکریاں چریندے آنے تے اج خلقت دا ہجوم ہوندا ہے تساں واز کریندے ہو تے خلقت تہاڈا واز سندی ہے، اے دسو جو اے ساریاں رحمتاں تے برکتاں جناب تک کیویں پہنچیاں ہیں؟ تا انہاں ایک جواب دیتا. انہاں آکھا ترک ما لا یعنی، ترک ما لا یعنی ہر او چیز جیڑی نامناسب آئی میں او کو چھوڑ دیتا ہے. رب میں کو اس ساری خاص رحمت عطا فرما چھوڑی ہے. سبحان اللہ. سبحان اللہ. اے سارے دین دا خلاصہ سے اے اس ہدایت دا بھی خلاصہ ہے جیڑی آخری ہدایت اللہ دی بارگاہ چو سارے نبی محترم رسول مکرم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وَعَلَىٰ آلِهِ وسلم دے اتے نازل ہوئی ہے. اسا انسانوں کو پابند بنایا گیا ہے کہ اس دنیا اچ تواڈی زندگی دوجے واسطے صرف اور صرف خیر تے برکت دا باعث بن ونجے. سبحان اللہ. اگر ایک انسان کو لوب ہے انسان کو فائدہ نہیں پہنچدا، نفع نہیں پہنچدا، یقین من لو کہ او اس مٹی دے اتے آپ ہی ایک مٹی دی ڈھیری ہے، اس تو سوا او کچھ شئی بھی کوئی نہیں. او انسان جے کو اشرف المخلوقات اساں آدے ہیں، او انسان جے کو وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم دی صورت ایک عزت و تکریم دا حوالہ دیتا گیا ہے. او انسان صرف ایک انسان ہے. کیڑا انسان؟ جندے وچ انسی ہووے، جندے وچ الفتی ہووے،
जिंदे विच मोहब्बत ही होवे और जिंदे विच दूजे इंसान वास्ते नफा पहुंचावन खैर पहुंचावन दा सच्चा जज्बा भी होवे। इस वास्ते आप अलैहिस्सलातु वस्सलाम ने वाज़े तौर ते एक दस्तूरी फरमान जारी किया, उसूली कौल फरमाया कि ला खैरा फी मन ला यअलफु वला युअलफु। जेड़ा आप ही कह नाल मोहब्बत नहीं करेंदा ते उंदे नाल ही कोई मोहब्बत नहीं करेंदा, उंदे अंदर कोई खैर कोई नहीं, उंदे अंदर कोई बरकत कोई नहीं। वो एक गोश्त ते पट्ठियां वाला इंसान हो सकता है, वो रग्गा खून ते हड्डियां दा एक मजमुआ ते ढांचा हो सकता है। जिस इंसान को रब ने अपना खलीफा नायब ते जानशीन बना के इस दुनिया च भेजा है, वो इंसान नहीं हो सकता। वो इंसान हिको इंसान है जिंदे अंदर बे वास्ते खैर वाला जज्बा पाता वैंदा है, बे वास्ते भलाई वाला उनसुर पाता वैंदा है। इस वास्ते साडा जेड़ा एक बुनियादी तारुफ है, साडी जेड़ी एक पहली तख्ती वाली सुञाण है, वो ये है कि साकू इस गल दा पता चल वने कि असां इस दुनिया च आए क्यों हैं, असां इस दुनिया च रहना किवें है, कितनी देर रहना है, इंदा साकू पता कोई नहीं सही। लेकिन रहना किवें है, इंदा साकू इल्म दिता गया है। अगर असां इल्म हासिल कर लो, मखलूकात ढेरन से जिदे नजर पावो ए मखलूक है, कोई जानदार कोई बेजान, बहरहाल मखलूक ही मखलूक है। इंसान पैदा होना ये साडा फैसला नहीं, ये साडे रब दा फैसला है कि असा इंसान बनना। लेकिन इंसान बन के रहना ये साडा फैसला है। कमाल है, कमाल है। असा ये बन के रहने हैं या नहीं बन के रहने। मेरे इस जुमले को दोबारा सुनो और समझण दी कोशिश करो। मखलूकात दे विच इंसान पैदा होना ये साडा फैसला नहीं, ये साडे परवरदिगार दा फैसला है। लेकिन इंसान बन के रहना, इंसानियत साडे विच होवे, आदमीयत साडे विच होवे, शऊर साडे विच होवे, तहजीब साडे विच होवे, जान सुजान साडे विच होवे, अदब अदाब साडे विच होवे, रिश्तियां दा तकद्दुस साडे विच होवे। ये फैसला साडा अपना है। असां इस वगदी नहर दे विचों, असां इस दरियाए रहमत दे विचों कमाल है, कितना भरेने हैं, कितना अपने दामन च लेने हैं, ये साडा अपना फैसला है। रब्बुल इज्जत ने ये दरिया जारी फरमा छोड़े, ये नहरा जारी सारी कर दी हैं और साकू जिम्मेदार बना छोड़ा है। इवें समझो अगर कह एक सड़क दे किनारे दे उत्ते एक रस्ता सज्जे वेंदा पिया होवे ते बिया रस्ता खब्बे वेंदा पिया होवे ते मैं को कारी साहब फरमावें कि जनाब तुहारी गड्डी उत्थे आई खड़ी है ते तुसां खब्बे नहीं मुड़ना, जो तुसां सज्जे मुड़ने, असां इस पासे बैठे हैं। ये इत्थू वाला बंदा सज्जा ते खब्बा जिवें जानना है कि केड़ी सड़क केड़े पासे वेंदी है, केड़ा रस्ता केड़े पासे वेंदा है। कुरान दा परवरदिगार दा इहो ही फैसला है कि वहदैनाहुन नजदैन। कुरान मजीद दी 90 नंबर सूरत सूरह बलद आयत नंबर 10 दे अंदर अल्लाह पाक ने फरमाया, इवें रस्ते नखेड़ के असां तेकू समझा छोड़े हैं, केड़ा सीधा राह है ते केड़ा पुठा राह है। पुठा राह जिवें दुध दुध हो वने सही ते पानी पानी हो वने। कुरान पाक दे अंदर अल्लाह पाक ने फरमा छोड़ा, कुरान मजीद दी दूजी सूरह सूरह बकरा आयत नंबर 256 दे अंदर क़द तबय्यन रुश्दु मिनल गय्य, मैं गुमराही को वखरा कर दिता है ते ए इंसान तेरे वास्ते रुश्दो हिदायत को मैं वखरा कर छोड़ा। कमाल है। जिम्मेदारी कहंदी असां इंसानां दी एक राह ओ है जेड़ा गुमराही वाला है,
बीआ राह वो है जड़ा हिदायत आला है, शऊर ने दिता गई है, अक्ल ने दिती गई है और समझा दिता गई है केड़ा रस्ता तेकू खुदा दी बारगाह च पुछे सी, केड़ा रस्ता तेकू खुदा कोलू दूर कर दे सी। हुण साडी जिम्मेदारी है असां इस गल को समझ वणूं, आसमान तू कह नहीं लवना जो असां मसीत दे बूहे तू इवें गुजरदे पे हैं। नमाज दी तैयारी हो चुकी है, खुश नसीब रब दे घर च आ चुके हैं, ते कोई आसमान तो इवें खलाई मखलूक लवे ते सारी बाह पकड़ते जबरदस्ती डंडे दे जोर ते सारे कुल वजू करवावे ते साकू जमात अली साहब दे विच खड़ा कर देवे। साकू ए समझना है कि कह मखलूक नहीं लवना, खुदा जड़ी अकल दी है, खुदा जड़ा मन च जमीर दिता है, वत रब जड़ी पैगंबरां दे जरिए और अपने आखिरी नबी नबी रहमत रहमत लिल आलमीन अलैहिस्सलातु वस्सलाम दे जरिए जेड़ी हिदायत दिती है, वो जिवें रब दे घर को क्रॉस करे सो ख्याल जरूर दिल चासी कामयाबी वाला रस्ता इहो है जेड़ा बुआ छोड़ ते अग्गा वेंदा पिया। मैं को ए दसो इस कोलू वड्डी भी कोई दौलत हो सकती? अच्छाई दा रस्ता एक बंदा इस सड़क तू गुजरदा पिया, इस महफिल कुडेदा पिया, उनके सामने ए महफिल भी है ते उनके सामने कोई खेल तमाशे वाली महफिल भी है, ते ओ जमीर जेकू आज जदीद पढ़ा लिखा आदमी कॉन्शियस आदा है, जेकू कुरान कसम चा के नफ्से लवामा आदा है, जेंदी कुरान कसम चाहिए। कुरान मजीद दी 75 नंबर सूरह क़यामा आयत नंबर 2 दे अंदर वला उक़सिमु बिन नफ्सिल लवामा, ओ जमीर दरवाजा खड़कावे चा ते ओ दसे चा जेड़ी महफिल च वाज होंदा पिए, चंगियां गल्लां होंदियां पईयां, हिदायत वालियां गल्लां होंदियां पईयां, यार मेरे वास्ते रूहां जहाना च ए बेहतर महफिल है ते जिदू दा मैं खतरनाक इरादा कर चुका हां, ओ दुनिया च भी रुसवाई, कबर दी भी रुसवाई ते हशर दी भी रुसवाई। ए दसो कहीं उको नहीं आखा, उनदे अपने मन उको समझाया चा ए खुदा दी साडे उत्ते रहमत नहीं जो ए दीवा अल्लाह सारे सीने च बाल छोड़ा है, सुभान अल्लाह, ए ताकत अल्लाह सारे सीने च रख छोड़ी है। जिंदा कम ये है जो अच्छाई करेने हैं तो सकून आ वेंदे है, बुराई हो वने तो सारी रात पासे परतेंदियां बदल वेंदी है, ते इहो ही बंदा सोचेंदा यार अज खुदा को नाराज कर बैठा हां, तौबा थींदी है तो वत करार आंदा है। अगर तो आपको यकीन नहीं आंदा, जे को आज नशे दी लत पाए चुकी है, खुदा को हिदायत देवे, खुदा असां सारे को अपनी हिफ्ज़ो अमान च रखे। पुछो उनदे कोलू अज तो वो पैक तू पैक पींदा बैठा है, अज तो वो बोतलां शराब दियां मुकैंदा बैठा है, अज तो वो चरस दे कई कई सिगरेट एक महफिल च पी वैंदा है, लेकिन वो कलियां सडो चा उको आखो यार जदन पहली दफा ये काम कीता आया ए दस तेरे अंदर कोई बेचैनी हुई आई? ओ आखसी हाँ सही, जेड़ी अज कैफियत है ए कैफियत पहली दफा नहीं। जदन मैं पहली दफा इस लानत को मुंह नाल लाया है, मेरी रग रग गवाही दी आई कि अज तेरे कुल खुदा दी नाफरमानी थींदी पई है। एक ही शय मैं इस पासे जनाब दी तवज्जो दिवावना चाहना, एक शय जड़ी अंदरू बुलेंदी है, एक शय जड़ी साकू अंदरू झंझोड़ ते रख छुड़ेंदी है। मैं इससे हिदायत दी गल करेंदा बैठा जो रब ए नाजिल कीती है और साडे मन च पा छोड़ी है और वत रस्ते समझा छोड़े हैं, और साकू ए गल समझा दी गई है जो ए समझवन चंगाई करे से तो खुदा को फायदा नहीं पहुंचा सकता, अपने आप को फायदा पहुंचे से, बुराई करे से तो अपने खाले को नुकसान नहीं पहुंचा सकता, कै को नुकसान पहुंचे से, अपने आप को नुकसान पहुंचे से। कुरान मजीद दी 10 नंबर सूरह यूनुस उनके आखिर दे अंदर उनकी सेकंड लास्ट आयत दे अंदर उनकी आयत नंबर 108 दे अंदर कुरान मजीद दी 17वीं सूरत सूरह इसरा
جہندا دوجا نام سورہ بنی اسرائیل ہے جتھے معراج دا ذکر ہے ان دی آیت نمبر 15 دے اندر واضح طور تے اللہ پاک نے فرما چھوڑا من اہتدا فإنما یہتدی لنفسی ومن ضل فإنما یدل علیہا ہدایت پا گیوں تا اپنا بھلا کر گیوں جے گمراہی والے رستے دے اتے چل پیوں تا اپنا نقصان کر گیوں کیڑے بندے کو نہیں پتا جو نیکی ساکو فائدہ پچھے سی کیڑے بندے کو نہیں پتا جو بدی تے برائی ساکو نقصان پچھے سی قرآن مجید دی 41 نمبر سورت سورہ فصلت جہندہ دو جنا سورہ حامیم سجدہ ہے ان دی آیت نمبر 46 دے اندر جتھے 24 سپارہ مقدہ پیے ہے اللہ پاک نے فرمایا من عمل صالحا فلنفسہ ومن اساء فعلیہا عمل چنگے کی تو نہیں تو فلنفسہ اپنا فائدہ ومن اساء جے برے راہ دے اتے چل پیوں تا اپنا گاٹا وما ربک بظلام للعبید تیڑا رب بندیاں دے اتے ظلم نہیں کریں دا ان اللہ لا یظلم الناس شیئا ولیکن الناس انفسهم یظلمون اللہ لوگاں دے اتے ظلم نہیں کریں دا بندے آپ اپنی جان دے اتے ظلم کریں دے ایک بندے بے کو سمجھا چھوڑا ہے کوہاڑی دا کام میں وڈھنا ذرا بچ کے رمیں وہ کوہاڑی چاہندہ ہے اپنے پیرن دے اتے مرین ہے کہ آکسو سمجھاونا لے دا قصور ہے یا آپ اپنے ہتھی مارنا لے دا قصور ہے رب نے ہدایت دے دیتی ہے رب نے من دے وچ چراغ ہدایت دا بال چھوڑا ہے خدا دماغ وچ عقل دی طاقت تے قوت رکھ چھوڑی ہے اس ساری چیزاں کم بیک وقت کریں دیاں پئین کہ اے انسان کھبے پاسے والے رستے دے اتے نہ چل سجے پاسے والے رستے دے اتے چل تیری اپنی چنگی آئی تیری نیک نامی جڑی تیرے مرن تو بعد ہی زندہ راسی تیری قبر کامیاب تیری حشر کامیاب حضرت موجود بیٹھے دیگر اہل علم موجود بیٹھے میرے کل زیادہ تجربہ میرے کل زیادہ علم رکھنے والے لوگ موجود بیٹھے میں ایک علمی گل کرنا چاہنا عقل عین قاف لام سے حرفی سلاسی کلمہ جے کو آکھا ویندہ ہے علم دی زبان دے اندر عین قاف لام عربی گرامر دا لفظ اکی شے ہے ان دا معنی کہ عرب والے اس رسی کو عقالا دے ہن جس رسی دے نالو اٹھ دائی انہا روایات دے اندر بیعت غم کو بندہ رسمی طور تے نہیں محسوس کریں دا کتنے اسے اللہ نہ کرے خدا نہ کرے میں تاکساں دل نہ لائے بیٹھے ہو تو ساں لیکن جیڑے وسیب دا میں بھی حصہ ہاں جیڑے وسیب دا تساں بھی حصہ ہو میں کوئی دسو کتنے لوگ ہو دن جیڑے 70 دے اتے بیٹھے ہوں دن منہ لٹکا کے بیٹھے ہوں دن اکھچ اکھی نہیں پہندے اور مجبور ہو کے بیٹھے ہوں دن صرف برادری دے وچ نک رکھن واسطے آئے بیٹھے ہوں دن دل انہاں دے صاف کوئی نہیں ہوں دے کتنے لوگ ہوں دن جیڑے انتظار چون دن سائیں گانڈ رکھیں دی پئیے سائیں شادی دا ویلا آندہ پیئے تے خیر نال سارے رسن دا ویلا ہی آندہ پیئے اتو برات دی تیاری ہے تے پیو بھجدہ ود ہے برا دے گھر بھجدہ ود ہے برا بہن دے گھر بھجدہ ود ہے کہ آ میرے پتر دی ڈولی ہے تو گھارے چ آسیں تا میں ہی دی برات ٹورے ساں اگے پیچھے ٹھیک جی میں خوشی دا ویلا آیا رسے میں شروع ہو گئے میں کو دسو یہ اساں کیڑی انسانیت سکھ دے ودے ہیں باویں اساں دیہاتیں چوٹھی سے شہریں چگیوں سے ترقی ساڑی ہو گئی ڈی ایچ اے دے چھکے لگے جناب اسدہ لکھ اللہ وگا کروڑ وانتے بیچا تے وانتے وڈے وڈے ولاز رہے ہو سے وڈیاں سوسائٹیاں جیسا مکان بڑھائے لیکن میں کو یہ دسو پچھا بڑھڑا ماں پیو تو کو روز یاد کر کے سمدہ ہے پچھا بیمار بہن روز اپنے بھرا واسطے ٹھڈا سا کر کے سمدھی ہے میں کو دسو یہ ترقیاں کتنی ترقیاں ہیں کیا آپ علیہ السلام کو وقت کوئی ترقی یافتہ انسان ہے سبحان اللہ آپ علیہ السلام کو وقت کوئی اس کائنات دے اندر دانشور ہے ساری دنیا دی عقل ایک پاس ہے
اور آپ علیہ الصلوۃ والسلام دی عقل مبارک دا ایک حصہ صرف ایک پاسے، لیکن سرکار نے ساکو کیڑیاں روایات دیتی ہیں. آپ علیہ السلام نے ساکو کی ہو جی انسان بنایا ہے، او انسان بنایا ہے. وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، ساکو او انسان بنایا ہے جیڑا اپنی ضرورت کو بعد وچ دیکھے، اپنے رشتہ دار دی ضرورت کو پہلے دیکھے، اپنے ہمسائے دی ضرورت کو پہلے دیکھے، اپنے مسلمان بھرا دی ضرورت کو پہلے دیکھے. آپ علیہ الصلوۃ والسلام ایہو جیا انسان بنا کے گئے. آپ علیہ الصلوۃ والسلام ایک کھوکھلا مسلمان نہیں بنایا. آپ علیہ السلام نے ڈھول دی طرح باہروں وجن والا تے اندروں خالی اپنا امتی نہیں بنایا. آپ علیہ الصلوۃ والسلام نے اپنا با کردار امتی بنایا. آپ علیہ السلام نے اپنا مہذب امتی بنایا. تے با کردار امتی یو ہوندا ہے، مہذب امتی یو ہوندا ہے جیڑا پوری امت دا درد لے کے چلدا ہے. جت جوگا ہے، جتنی حیثیتیں ہوندی، جتنی استطاعتیں ہوندی، اپنی حیثیت اپنی استطاعت دے مطابق وہ بے انسان دا خیال ضرور رکھدا ہے. وہ آدھا ہے کہ میں اس ترقی کو لت مرے نہ ہاں جیڑی ترقی کہے انسان کو لتاڑتے تھیندی ہوئے. وہ آدھا ہے کہ میں ایسی حوث کو آگے چھٹے نہ ہاں جیڑی حوث کہے بے انسان دے جذبات کو قتل کر کے تھیندی ہوئے. اس واسطے اج ضرورت اس چیز دی ہے کہ اساں آپ علیہ الصلوۃ والسلام دے انہاں اصولاں انہاں ضابطیاں کو اپنا لوں جن دے وچ انسانیت ہی ہے، جن دے وچ رشتہ داری دا احساس بھی ہے، جن دے وچ بے دا بھرم بھی ہے، جن دے وچ بے دی عزت دا احترام بھی ہے. او انسان جن دا ہاتھ الید العلیٰ خیر من الید السفلیٰ، بے کو بھلا پہنچاون واسطے تو ہو سکتا ہے لیکن بے دے حق کو کھسن واسطے نہیں ہو سکتا. ونیو کچہریاں عدالتیں کیسے کیسے باروب آدمی، کیسی کیسی شخصیت نظر آمن لی رولے کدہ پائی کھڑا ہے. 5 مرلے دے بہن برا دے سامنے آئی کھڑی ہے، برا اپنی بھاجی برادری مکائی کھڑا ہے. بہن دے ہکو تقاضا ہے کہ بھائی میں کو وہ نہ دے جیڑا تیرا کمایا ہوئے ہے، میں کو وہ تا دے چاہ جیڑا قرآن اچ میڈا حصہ خود میں کو خدا میرے پیو دی جدا دی چولیتا ہے. تو نہ دے اپنا، میں تیری بہن تو میں کو کچھ جی اپنا ذاتی نہ دے، لیکن یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین، اور جیڑا حصہ خدا میں کو دیتا ہے میرے پیو دی جدا دی چو وہ دے چاہ. ادب نال تقاضا کریں دی. میں اج تمہارے علاقے چاہے بیٹھا، میرے علاقہ قادر پور راما ہے، میری پٹی او ہے، میں عینی شاہد ہاں، میں ذاتی طور تے گواہ ہاں ایک ایسے فیصلے دا، ایک ایسی پرہم پنچایت دا جہاں دے وچ صرف 2 تو 3 کنالی بھین دا حصہ آندہ ہے، لیکن بھیرا وکیل کولو درخواست لکھوا چکا ہے کہ ایسے میری بہن ہی نہیں. اگر تو کچھ شک ہوئے تو اے دیکھو کہ ان دی شکل تے کیا میری شکل آپس رل دی ہے. میں کوئی دسو یہ گل کتھے ویندی پئی ہے؟ کیا یہ گل ماں باپ دے اتے نہیں ویندی پئی؟ یہ شرم حیالی گل ہے. 2 تو 3 کنالیوں کو کہتا کوئی کتنا کھاسی، قبر دے پتہ ہے کتنی کریں چوندی ہے. یہ وجہ ساری کیا ہے؟ وہ موضوع جتوں میں شروع کیتا ہے گل. اساں اپنے آپ کو بھول چکے ہیں. ساری پہچان انسانیت ہے، ساری پہچان آدمیت ہے. اساں اگر بنیاد کوئی بھول چکے ہیں، اساں دنیا کو کیڑا اپنا چہرہ دکھائیں دے پے ہیں. میں اپنی گل مکاواں. میں کو انور مسعود دی ایک گل یاد آندی پئی ہے. انور مسعود سارے پاکستان دا مشہور شاعر ہے. میرے ہتھیں اوندا ایک میسج دے وچ شعر چڑھا ہے. اس شعر دے اندر پنجابی دے نظم دے اندر ذوق اتنا ہے کہ میں سمجھو میں کو آپ کو اندے وچ کچھ اضافہ کرنا پیا. اور میں آکساں کہ اگر تسیں اندے وچ غور چکرے سو تو میں سمجھو یہ میری تقریر دا خلاصہ ہے، یہ میرا معافی ضمیر ہے. میں سمجھو میں جو کچھ جناب نال گھنٹا عرض کریں دا رہی ہاں، اگر وہ کو نہیں سنا توجہ نال تو یہ کو سن لو تو میں خوش ہو ویسا
کہ میں جو آکھن واسطے آیا ہوں میں آکھ چکا ہاں. وہ آدھے ساڑا بچپن کتنا چنگا ہا. میں جڑی گل شروع تو کی تھی جڑے ہونا ہے معذرت، لیکن جڑی میں گل کی تھی نا ذرا وقت پیچھا وینے تھوڑا پیچھا سفر کرنے اگا ویندے ہی نہیں سے. ساکو اگلا سفر نہیں چاہی دا، ساکو پچھلا سفر چاہی دا. ساڑا بچپن کتنا چنگا ہا. او رتیاں پیلیاں ٹافیاں بھی تے لڑ بھیڑ منگنیاں مافیاں بھی. ساڑا بچپن کتنا چنگا ہا. اور رتیاں پیلیاں ٹافیاں بھی اور چار آنے دیاں جڑیاں ڈان دیاں میں ہی سنبھل دا. جڑے بزرگ بیٹھے ہو پتہ انہاں دا بچپن کتنا سونا ہو سی سے. ساڑا بچپن کتنا چنگا ہا. اور رتیاں پیلیاں ٹافیاں بھی تے لڑ بھیڑ منگڑیاں مافیاں بھی. توڑے گھر ہن جتنے دور سدے پر دل وچ فاصلہ کوئی نہ ہا. او ویلا کتنا چنگا ہا. جڈاں گھر نہ ہن اج جناب وکھیاں ایکڑیں ساریاں کوٹھیاں تے سینے اتنے سنگڑ گئے. جڈاں گھر نہ ہن بس گھونسلے ہن لوکاں دے وڈے حوصلے ہن. جڈاں عزتاں سب دیاں سانجیاں ہن کہیں بھین دا سر نہ ننگا ہا. او ویلا کتنا چنگا ہا. نہ اکھ وچ اتنی حیرت ہائی جڈاں دل وچ شرم تے غیرت ہائی. ساڑے بال جوانیاں چڑھ دے ہن پہلے سبق حیا دا پڑھ دے ہن. او ویلا کتنا چنگا ہا. ساڑا بچپن کتنا چنگا ہا. نہ رشتے سانگے کوڑے ہن راہ دل دے انج نہ سوڑے ہن. بس بھرم دی ایک دھج ہوندی ہائی انہاں پگاں دی لج ہوندی ہائی. او ویلا کتنا چنگا ہا. ساڑا بچپن کتنا چنگا ہا. جدیں پیار دے بوٹے سک دے نن خیرات دے ٹکر مک دے نن. انسان اندر دا جیندہ ہا جدیں درد بھرادا تھیندا ہا. او ویلا کتنا چنگا ہا. ساڑا بچپن کتنا چنگا ہا. جدیں اپنے پرائے دا فرق نہ ہائی. ساڑے ایک بزرگن قادر پور راوان دے اللہ دے نیک بندن میں کو آکھن پہ میری جڑی اممہ ہوندی آئی نا میرا رات دا کوئی مہمان آوے ہا پوچھ دی آئی نمازی ہے پرہیزگاری ہے بڑھڑی ماں آئی. اگر آکھا ہاں اممہ نیک آدمی جڑا مہمان آئے رات دے پچھلے پیر اٹھین دی آئی تازہ اٹا ملین دی آئی تازی روٹی پکا کے دین دی آئی. جے میں آکھا کہ نہیں سستی کریں دے نماز اٹھین دی واتی آئی مہمان دی خدمت واتی کریں دی آئی. جڑا اپنے پرائے دا فرق نہ آئی ماں جائے ہمسائے دا فرق نہ آئی. جڑا احساس دا پنچھی قید نہ آئی لہو بت وچ انج سفید نہ آئی. او بچپن کتنا چنگا ہا. ساڑا ویلا کتنا چنگا ہا. تساں بزرگ انہاں روایتاں دے گواہ بیٹھے ہو. تساں بزرگ انہاں روایتاں کو برتایا ہے. تساں بزرگاں نے انہاں ریتاں کو نبھایا ہے. اج اساں اپنی نوی پود کو نوی نسل کو بلہاؤں انہاں کو سبق پڑھاؤں کہ او روایتاں پتر جڑیاں سارے پیو ڈاڑے جاری کر گئے اج انہاں کو نبھاون دی لوڑ ہے. میں پہلی دفعہ بظاہر حاضر ہویا قاری صاحب نال پرانا تعلق ہے. میں جانتے ہیں کہ ایسے موضوع دا انتخاب کیتا ہے. کل خانے دی محفل بڑی قیمتی محفل ہوندی ہے. چاول کھاون والی محفل نہیں ہوندی منہ دکھاون والی محفل نہیں ہوندی. اتھے ہر دماغ دا بندہ ہوندا ہے اتھے ہر مزاج دا بندہ ہوندا ہے. اتھے نہ آون والا بندہ بھی آندا ہے کہ مجبوری تو اساں وارثان ممبر و محراب دی ذمہ داری ہے. جنہاں کول سپیکر ہے انہاں دی ذمہ داری ہے. ایسے موقع تے ایسا پیغام ہوئے جیڑا سارے واسطے سانجا ہوئے جن دی سارے کو ضرورت ہوئے. رشتہ دار سب کل زیادہ اس محفل چاندن. خوشی تے نہیں آندے رسے ہوئے ہوندن غمی تے مجبوری تو آب آندن. میں انہاں کو آکساں دلاں کو صاف کروں زبان کو مٹھا کروں
جس چیز دی ضرورت ہے ایو سارا دین ہے، یہ ساری دنیا ہے. اللہ سکو عمل دی توفیق عطا فرماوے. وما علیہ الا البلاغ. ایک منٹ ذرا سمجھ.